نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة من يطع الله ورسوله فقد رشد ومن يعص الله ورسوله فقد غوى اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم
وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما بسم الله الرحمن الرحيم قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين۔ اے میرے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونیا محبوبہ اپنی نبوت والی زبان دے وچوں اعلان فرما دیو، ان صلاتی بے شک میری نماز، ونسکی اور میری قربانی، ومحیایا اور میری زندگی، ومماتی اور میری موت، للہ رب العالمین، اللہ رب العالمین دے واسطے وے ہر قسم دی حمد و ثنا اللہ احکام الحاکمین واسطے جو ساری کائنات دا خالق مالک اور رازق ہے، ذات کبریا ہر قسم دے شرک تو مبرہ، وحدہ لا شریک، حی قیوم علیم و حکیم، ساری کائنات اس دی محتاج مگر وہ کسے دا محتاج نہیں ہے۔ اللہ سبحانہ و تعالی دی تعریف، تسبیح اور تحمید تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، آمینہ دلال، پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، اور پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ میرے عزیز ساتھیوں، بزرگوں اور میری معززات اسلامی روحانی پردہ نشین ماؤں بہنوں، آج دا خطبہ جمعۃ المبارک دا سننا
اور ساڈا مل بیٹھنا اللہ اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ جتنے قدم اسی چل کے آئے ہیں تے جتنے قدم انشاءاللہ چل کے جانا ہے، اللہ اس سارے قدماں نو لیکھے لا کے اللہ زندگی پر دے گناہ معاف فرما دے۔ میرے عزیز ساتھی و بزرگوں، اس دنیا جہان دے اندر اگرچہ کسی انسان دی عمر 950 سال بھی ہو جائے یا کوئی 100 سال دی بھی عمر پا لے یا کوئی 60 سال دی عمر پا لے یا کوئی 63 سال دی عمر پا لے، اگرچہ کوئی ماں دی شکم دے اندر ہے یا کوئی کچھ وقت واسطے ماں دے پیٹ چوں باہر آیا ہے، موت ایک ایسی اٹل حقیقت ہے یہ جڑا وقت اللہ نے لکھ دیتا ہے، اس موت دا جام ہر فرد و بشر نے پی کے رہنا ہے۔ یہ ایسا پیالہ ہے تے ایسا جام ہے، اگرچہ کوئی بچپن دی عمر اندر ہے، کوئی لڑک پان دی عمر چوے، کوئی جوانی دی عمر نو پہنچ چکے ہے یا کوئی بڑھاپے دی عمر نو پہنچ چکے ہے، جڑا وقت میرے رب نے مقرر کیتا ہے اس وقت تے سب نے موت دا جام پی کے رہنا ہے۔ اس موت دے کولوں کسے نے بچ سکنا نہیں بچنا۔ میرے عزیز ساتھی و بزرگوں، موت دے نال ہر شخص نے ہم کنار ہو کے رہنا ہے، یہ دے کولوں چھٹکارا نہیں۔ اور میں کہنا موت ایک ایسا لفظ ہے، اللہ پاک نے قرآن مجید اندر بے شمار ایسیاں آیات نے جنہ دے اندر موت دا تذکرہ فرما دیتا ہے۔ بعض احباب بعض لوگ کہندے نے کہ نبی علیہ الصلوۃ والسلام دے بارے کہ انہاں نو یہ نہیں کہنا چاہیے کہ نبی پاک فوت ہو گئے نے، نبی پاک تے موت آئی ہے، یہ الفاظ نہیں کہنے چاہیے، بلکہ نبی پاک زندہ نے۔ حالانکہ قرآن مجید اندر بے شمار مقام نے جتھے اللہ نے انبیاء دا تذکرہ فرمایا نال انہاں دی موت دا بھی تذکرہ فرما دیتا ہے۔ تے مینوں اے ایمان نال دسو، جے موت لفظ برا ہوندا نبی واسطے تے اللہ کدی بھی قرآن چ اس لفظ نو لے ہوندے، کدی نہ اللہ بیان کر دے۔ آج جڑی میں شروع دے اندر خطبے چ آیت پڑھی ہے، یہ دے اندر میرے نبی کی کہندے نے پہ اِنَّ صَلَاتِي وَنُسُكِي وَمَحْيَايَ تے اگے کی وَمَمَاتِي، اور میری موت۔ نبی پاک خود کہہ رہے ہیں میری زندگی تے میری موت۔ پتہ لگا کہ میرے نبی تے بھی موت آئی ہے، میرے نبی بھی موت تو بچ سکے۔ پچھلے بھی جننے نبی آئے، حضرت بابا جی آدم علیہ السلام تو لے کے جناب حضرت نوح علیہ السلام تک، نوح علیہ السلام تو لے کے جناب حضرت ابراہیم خلیل اللہ تک، ابراہیم خلیل اللہ تو لے کے جناب موسیٰ کلیم اللہ تک، اور میرا ایک ایمان ہے موسیٰ کلیم اللہ تو بعد عیسیٰ روح اللہ تک جتنے نبی آئے سارے تے موت آئی۔ اور اے میرا عقیدہ عیسیٰ علیہ السلام جے زندہ آسمان تے اٹھائے گئے نے، ایک ویلا آنا حضرت عیسیٰ علیہ السلام نے بھی آنا تے اونا بھی موت کولوں بچ سکنا۔ اور بولو او بھی موت کولوں بچ سکن گے۔ پتہ لگا سارے نبی جتنے آئے سارے نے موت دا جام پیتا ہے، کوئی بھی موت کولوں بچ سکیا۔ رب دا قرآن اعلان کرتا ہے، نبیاں دا تذکرہ کیتا ہے، پھر اللہ نے موت دا تذکرہ کیتا ہے۔ ویکھو قرآن چ ثبوت موت دا، نبی دے بارے اللہ اللہ ویکھو نا، پہلا پارا نکل آیا ہے تے اے نبی ہے
نبی یعقوب علیہ السلام اللہ اللہ سارا کنبا قبیلہ ارد گرد بیٹے نے تے انہاں بیٹیاں نو اللہ اکبر کی وصیت پہ کر دینے آوے کو رب نے موت دا کیویں تذکرہ کیتا ہے اور تانوں پتہ چلے گا کہ موت دا لفظ جے برا ہوندا تے رب قرآن چ لے ہوندا اللہ اللہ آؤ نا اللہ فرماندے نے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنی ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہ واحدا ونحن له مسلمون آویکھو نا نبی یعقوب علیہ السلام ارد گرد نوجوان پتر نے بیٹھے تے اپنے بیٹیاں نو نبی یعقوب علیہ السلام کی آمدے نے اذ حضر یعقوب الموت آویکھو لفظ موت وال ذرا توجہ رکھنا لفظ موت وال ذرا دھیان رکھنا انہیں حماق نال بیٹھنا کہ لفظ موت کتھے کتھے آیا اذ حضر یعقوب الموت جس ویلے نا نبی یعقوب نو موت دا ویلا آ گیا موت آن لگی نا تے اپنے پترا نو کی آمدے نے اذ قال لبنی ما تعبدون من بعدی اے میرے پتروں میں دنیا تو ٹر جاواں تے فوت ہو جاواں تے اے تسی دسو میرے تو بعد تسی عبادت کیدی کرو گے میرے تو بعد تسی بندگی کیدی کرو گے تے پتر کی آمدے نے قالو نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہ واحدا اے پتر کی آمدے نے ابا جان اسی جناب اپنے جڑے بڑے آباؤ اجداد نے ابراہیم تے اسماعیل تے اسی اپنے اے دادا اسحاق علیہ السلام اسی اونا دے نقشے قدم تے چلیں گے جس اکو رب دی او عبادت کر دے سن اسی بھی اونا دی عبادت کریں گے او پروانے او قرآن دیو آؤ اجے بھی نہیں توانو سمجھ لگی آؤ میں توانو سمجھاوا ایک اور مقام نکل آیا ہے اللہ تعالیٰ نے بھی ایتھے موت دا تذکرہ کیتا ہے اللہ اللہ ویکھو اے بھی نبی دا بیٹا ہے اے نبی دا کون او نبی یعقوب ہے اے اگو نبی دا بیٹا حضرت یوسف علیہ السلام اللہ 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 اے ایک ویلا آیا باپ بھی رب نے ملا دیتا ہے والدین بھی ملا دیتے ہیں اے پرا بھی سارے کول سارے تشریف فرمان ہے تے اے نبی یوسف علیہ السلام کی آمدے نے ربی قد آتیتنی من الملکی وعلمتنی من تعویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ انت ولی فی الدنیا والآخرہ توفانی مسلمان آگیا موت دا تذکرہ توفانی مسلمان وَأَلْحِقْنِي بِالصَّالِحِينَ اے نبی یوسف علیہ السلام کی حمدے نے اے رب قد آتیتنی من الملک اللہ اے بادشاہیاں تو ہی عطا فرمان والا ہے بولو بادشاہیاں دین والا کون ہے
بادشاہیاں کھون والا کون ہے؟ آ نبی یوسف کی کہندے نے عقیدہ بھی نوٹ کر لے، رب قد آتیتنی من الملکی وعلمتنی من تعویل الاحادیث، اللہ تو مینوں بادشاہی بھی عطا فرمائی، اللہ مینوں خواباں دی تعویلاں بھی کرنیاں، خواباں دیاں تعبیراں بھی دسنا، اے بھی تو مینوں سکھلائیاں نے، مینوں علم بھی اللہ تو عطا فرمایا۔ فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ، اللہ تو دنیا تے آخرت تے اندر اللہ تو میرا مددگار ہے، اللہ توفانی مسلمان، اللہ جب تک سانو زندہ رکھی اللہ اسلام تے رکھی، اللہ فوت کریں توفانی مسلمان، اللہ جدو فوت کریں تے اس ویلے میں مسلمان ہوا۔ نبی نے تھے کیا کہ اپنی وفات کا تذکرہ کیتا، موت کا تذکرہ، آؤ اجے بھی نہیں سمجھ لگی، آ قرآن دا ایک اور مقام سن لے، آ ویکھنا، آ نبی اجے ماں دی گود دے اندر ہے، نبی اجے ماں دی گود جو دودھ پیتا ہے بچہ، اے نبی عیسیٰ علیہ السلام نے آویخنا نبی عیسیٰ نو اللہ اللہ اونا دی ماں سیدہ مریم سلام اللہ علیہا، اونا دے بارے اے لوگ مینے پہ مار دینے، اے مریم تیرا باپ بھی چنگا تیرا پائی بھی چنگا، اے تو کی اے منہ کتھوں کالا نعوذ باللہ کرا رہے آئی، اے بچہ کتھوں لین دائی، تیرا تے خامد بھی کوئی نہیں، اللہ اللہ فاشارت الی قالوا کیف نکلم من کانا فی المہد صبیا، ماں نے اشارہ کیتا اے پتر اے نانو داز اپنیاں ماں دیاں گوائیاں دے تے اے نبی عیسیٰ علیہ السلام ماں دی گود اندر آمدے کی نے کالا انی عبداللہ، قالا انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاة والزکاة ما دمت حیا وبرا بوالدتی ولم یجعلنی جبارا شقیا والسلام علی یوم ولدت ویوم اموت، آگیا نا موت کا لفظ، ویوم اموت ویوم ابعث حیا۔ نبی عیسیٰ دا تذکرہ تے نبی عیسیٰ نے بھی موت دا تذکرہ کیتا، آؤ اجے نہیں سمجھ آئی اے دو ذرا پچھلے رکوع چ ٹر جاؤ، اے نبی یحییٰ دا جدو تذکرہ کیتا یا یحییٰ خذ الکتاب بقوہ وآتیناہ الحکم صبیا وحنانا من لدنا وزکاہ وکان تقیا وبرم بوالدی ولم یکن جبارا عصیا وسلام علیہ یوم ولد ویوم یموت وَيَوْمَ يُبْعَثُ حَيًّا۔ نہیں سمجھ لگی نبی یحییٰ دا بھی تذکرہ ہویا تے موت دا تذکرہ اللہ نے نال کر دیتا ہے، نبی نے اپنی موت دا تذکرہ بھی فرمایا ہے، آنا میرے پیغمبر دی واری آئی وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ
من قبلک الخلد افإن مت فهم الخالدون کل نفس ذائقۃ الموت ونبلوکم بالشر والخیر فتنہ وإلینا ترجعون۔ پتہ لگا موت کو کسے نے بچنا، جے موت دا لفظ پیغمبر دی توہین ہوندی تے رب نبیاں دے نال کدی بھی موت دا لفظ لے ہوندے قرآن چ بیان کر دے نہ کر دے۔ پتہ اے لگا اے عقیدہ اہل الحدیث سچا تے سچا ہے، عقیدہ پاسے دا سونا ہے۔ میرا عقیدہ اے وے کہ آدم تو لے کے جناب نوح علیہ السلام تک، نوح علیہ السلام تو لے کے ابراہیم خلیل اللہ تک، اور میرا اے بھی ایمان ہے حضرت عیسیٰ جے زندہ آسماناں تے اٹھائے گئے نے اینا بھی قرب قیامت آنا ہے تے موت کو اینا بھی بچ سکنا۔ جنہیں نبی آئے سارے نے موت دا جام پیتا ہے۔ بڑی پیاری کوئی ترجمانی کردا ہے، آمدہ ہویا مدتا ود کوئی آیا نہیں، پھیرا پھر وطنا وال پایا نہیں، او کچھ پوچھے آتے حال سنایا نہیں، پڑھو لا الہ الا اللہ، ہویا مدتا ود کوئی آیا نہیں، پھیرا پھر وطنا وال بایا نہیں، کچھ پوچھے آتے حال سنایا نہیں، پڑھو لا الہ الا اللہ۔ او کوئی دو دن جگتے جی گے نی، پھر موت پیالہ پی گے نی، او سب یار مسافر تھی گے نی، پڑھو لا الہ۔ اور جے بولے نہیں تسا نہیں مرنا کیا، پڑھو لا الہ الا اللہ۔ اور 10 ابراہیم خلیل کتے، موسیٰ بن عمران کلیم کتے، تے ساڑھے ہادی نبی کریم کتے، پڑھو لا الہ الا اللہ۔ او مائی فاطمہ جد لاچار کیتی، غم بابل دے سخت بیمار کیتی، اور ڈاڈی تنگ تے بڑی دکھیار کیتی، پڑھو لا الہ الا اللہ۔ او بابل ٹر گیا جوڑ اگیلی نو، او بابر ٹر گیا چھوڑ اگیلی نو، اس جنت کلی چمبیلی نو، او تینو شرم نہ آئے پھر بریلی نو، پڑھو لا الہ الا اللہ۔ پروانے او قرآن دیو میں دس رہا ہوا، جتنے بھی نبی آئے سارے نے موت دا جام پیتا ہے۔ موت دا لفظ نبیاں دے بارے بولو توہین ہوندی، میرے نبی دنیا تو گئے نے۔ اللہ فرماندے نے وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ جننے بھی نبی آئے سارے چلے گئے، موت دا جام سب نے پیتا ہے، کوئی بھی اتنے ہمیشہ واسطے آیا نہیں۔ آویکھنا میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پروانے و قرآن دیو، اور ربیع الاول دا مہینہ ہے، اس مہینے دے اندر میرے نبی پیدا بھی ہوئے، اس مہینے دے اندر میرے نبی دنیا تو بھی چلے گئے۔ اور پروانے و قرآن دیو میں صدقے جاواں قربان جا، میرے
نبی نو اللہ نے جتنے بھی نبی آئے نے اونا سارے انو اللہ نے اختیار دیتا سی کہ یا او دنیا تے رہ لین یا آخرت دی زندگی نو پسند کر لین. اے نبیاں نو اعزاز ہے کہ اونا دی موت تو پہلا اللہ اونا دا ٹکانا بھی جنت وکھا دیندے نے. تے جڑا موت دا فرشتہ وے اے نبی تو علاوہ کسے کولو اجازت لیندا؟ بولو کسے اور کولو اجازت لیندا؟ اے موت دا فرشتہ اے نبیاں نو اعزاز ہے. بہرحال میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پروانے و قرآن دے او سفر دا مہینہ آ جاندا ہے. اوائل سفر ہے تے اللہ دے سونے محبوب پیغمبر آقا علیہ الصلوۃ والسلام آپ احد پہاڑ او دے قریب او دے دامن دے اندر جڑے 72 شہداء نے انہاں 72 شہداء دے قبر انج قبرستان دے کول کھلو کے 72 شہداء صحابہ لیٹے نے. میرے نبی اونا واسطے مغفرت دی دعا پہ کر دینے اونا واسطے انج گڑ گڑا کے اللہ دے نبی نے دعا کی تھی کہ جی میں کوئی آدمی ہونہی جنازہ پڑھ کے تے مردے نو اللہ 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 دی سپرد کر دے دفن کر دے دعا کر دے یعنی انج میرے پیغمبر دے زخم تازہ ہو گئے. اکھاں تو زارو کے تار آنسواں دیاں جڑیاں لگیاں نے. آقا علیہ الصلوۃ والسلام او دعا کر کے واپس آئے. پھر وقت گزریا تھوڑا جیا ٹائم گزردا ہے تے آقا علیہ الصلوۃ والسلام 29 سفر دی تاریخ آ جاندی ہے تے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم بقی قبرستان دے اندر جاندے نے تے بقی قبرستان چ اوتھے جا کے ایک جنازہ ایک صحابی دا پڑھایا. جنازہ پڑھا کے آقا علیہ الصلوۃ والسلام واپس آئے تے واپس آ کے آندے نے اے پیاری عائشہ میرے سر نو بڑا درد پیا ہوندا ہے میرا سر درد نال پھٹدا جا رہا ہے. تے عائشہ صدیقہ آکھو رضی اللہ ہو او آندیاں نے اللہ دے نبی جی اے میرے سر دے تاج میرا سر بھی بڑا درد پیا کردا ہے میرے سر اندر بھی بڑا شدت دا درد ہے. تے آقا علیہ السلام فرماندے نے عائشہ اے میری عائشہ اگر تو میرے تو پہلا فوت ہو جائے میرے تو پہلا تو دنیا تو چلی جائے تے میں محمد صلی اللہ علیہ وسلم میں آپ تینو غسل بھی دواں گا اپنی ہتھی میں آپ تیری قبر بھی کھوداں گا تیرا جنازہ بھی آپ پڑھاواں گا تینو قبر دے اندر دفن بھی آپ کراں گا تے اتے مٹی بھی آپ پاواں گا تے پھر میں تیرے واسطے دعا بھی آپ کراں گا. مسئلے ہی حل ہو گئے. ایتھے ہن مسئلے اسی بنا بیٹھے ہیں. لو جی جے بندہ مر جائے تے بڈھی دا منہ نہیں ویکھ سکدی ہیں جے بیوی مر گئی ہے تے او دا خاوند دا منہ نہیں ویکھ سکدا اونوں موڈا نہیں دے سکدا. اب مسئلے ہی حل کر دیتے نے. فرمایا اے عائشہ جے میرے تو پہلا تو دنیا تو ٹر گئی میں تینوں غسل بھی آپ دے آنگا میں قبر دی لاحت دے اندر تینوں آپ دفن کرانگا تیرے تے مٹی بھی آپ پاوانگا. جدو اما جی عائشہ اینی گل سندیاں نے آندیاں نے اللہ دے نبی جی تسی تے اگے ہی چاہندے ہو میں فوت پہلو ہو جاواں تے میری جگہ تے ہور آ جائے. اللہ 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 پیار محبت دیاں گلاں وی نالے پیاں ہوندیاں نے. او پروانے او قرآن دے ہو اے ہی میرے پیغمبر دی مرض الموت دا آغاز ہویا. او سر درد جڑا ہے بڑا شدت دا سر درد آقا علیہ السلام نو ہوندا ہے. اس سر درد دی وجہ تو بڑا شدت دا بخار میرے نبی نو چڑھ جاندا ہے. اتنا شدت دا بخار ہے کہ 2 آدمیاں دے برابر میرے پیغمبر نو بخار ہوندا ہے. 2 آدمیاں دے برابر بخار جی میں 2 آدمیاں نو بخار نا جنہ ٹمپریچر ہوندا تیز اونا میرے سونے محبوب پیغمبر نو کلے نو اتنا بخار سی اینا سخت شدت دا بخار. حضرت عبداللہ بن مسعود آندے نے میں اللہ دے سونے محبوب پیغمبر دے قریب آیا میں نیڑے آیا میں تھوڑا جا وقفے چلے چار پئی تے بیٹھا تے میں دوروں دی بخار دا سیک محسوس پیا کرنا.
اینا سخت بخار ہے کہ آقا علیہ السلام نے پٹی اپنے متھے تے بنی ہے، کالے رنگ دی پٹی میرے پیغمبر نے بنی ہے تے پٹی دے باہروں دی سیگ اتنا شدت دا پیا ہوندا ہے، یعنی اینا تیز بخار میرے نبی نو چڑھے ہے۔ اللہ اللہ اللہ، او پروانیو تسی جان دے ہو نا، جتنا ایمان بندے دا کامل تے اکمل ہوندا ہے اللہ اونیاں ازمائشاں بھی بندے تے نازل کر دینے۔ اور میرے پیغمبر تے جے میرے پیغمبر دا ایمان پوری کائنات دے وچوں اللہ میرے نبی دا ایمان سب نالوں پاری تے وزنی، اسی طرح میرے پیغمبر تے ازمائش بھی بڑی سخت آئی، بیماری دی اتنی شدت، آقا علیہ الصلوۃ والسلام ایسے بخار دے اندر میرے پیغمبر نو اللہ اللہ اللہ، پھر بلکہ بخار دے اندر آقا علیہ الصلوۃ والسلام آپ کہندے نے اج میں حفصہ دے گھر سونا ہے، اج میں سیدہ جویریہ دے گھر جانا ہے، اج میں ام سلمہ دے گھر سونا ہے، اج میں حفصہ دے گھر جانا ہے، اج میں زینب دے گھر سونا ہے، اج میں فلاں اپنی زوجہ دے گھر جانا ہے۔ آپ اے واریاں پوچھ دینے تے بلکہ مقصد کی سی بیبیاں ساریاں سمجھ گئیاں، امہات المومنین سمجھ گئیاں کہ اللہ دے نبی کیوں اے جاندے نے، اج فلانے وال میری واری ہے، اج فلانے کر کیا میں جانا ہے، اج میں اس اللہ اللہ اپنی اہلیہ دے کر جانا ہے۔ اے بیبیاں سمجھ گئیاں اللہ دے نبی زیادہ پسند کر دینے تے حجرہ عائشہ صدیقہ نو پسند کر دینے۔ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اونا دے کو رہنا زیادہ پسند کر دینے، ساریاں ازواج مطہرات رضی اللہ عنہن ساریاں نے آپس صلاح بات کیتی تے اللہ دے نبی نو آندیاں نے اے ساڑے سر دے تاج سونے محمد صلی اللہ علیہ وسلم، آقا علیہ السلام جی تو تواڈا دل جتھے خوش رحم تے دل کردہ تسی اوتھے چلے جاؤ، تسی عائشہ دے گھر چلے جاؤ۔ میرے نبی حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ تے ایک اور صحابی غالب حضرت فضل بن عباس انہاں دا سہارا لے کے میرے پیغمبر نو بخار بڑی شدت داوے، بخار بڑا تیز ہے، طبیعت میرے پیغمبر دی نڈال ہے، کمزوری بڑی ہے، نکاہت بہت آ چکی ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے پاؤں مبارک زمین تے گھسیٹ دے پہ جاندے نے، ایک پاسوں موڈا حضرت علی نے دیتا ہے، دوجے پاس حضرت فضل بن عباس نے دیتا ہے۔ میرے نبی حجرہ عائشہ صدیقہ وال جاندے نے، اللہ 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 پروانیوں قرآن دیو اے او محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے، اور جس پیغمبر نو اللہ نے پہلی اشارتاً دس دیتا سی کہ اے محبوبہ ہن تواڈا ویلا قریب آ گیا ہے، موت تواڈے قریب آ چکی ہے، کیونکہ اللہ نے ایتائیں ایسیاں نازل فرمائیاں۔ میرے نبی نے ایکو حج کیتا تے حجۃ الوداع دے نام تے جڑا مشہور ہے، اس ایکو تے آخری حج دے اندر اے آیا مبارکہ نازل ہوندی ہے، الیوم یئس الذین کفروا من دینکم فلا تخشوہم واخشون الیوم اکملت لکم دینکم الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ جدوں اے آیا مبارکہ نازل ہوئی کہ دین مکمل اے نبی تواڑے تے ہو چکے ہیں، میرے نبی سمجھ گئے، میرے نبی سمجھ گئے ہن موت دا ویلا قریب آ گیا ہے۔ بلکہ اللہ دے سونے محبوب پیغمبر حضرت جابر بن عبداللہ انصاری بیان کر دینے، اللہ دے نبی جمرہ عقبہ اور شیطان جڑے تین نے انہاں نو کنکریاں میرے نبی پہ مار دینے، اپنی سواری تے بیٹھے نے، اللہ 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 حضرت جابر آندے نے، آکھو رضی اللہ تعالی
آندے نے رائیت النبی صلی اللہ علیہ وسلم علی راحلتی یوم النحری، نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے اونٹ دے اوپر سواری تے بیٹھے نے، یارمی راحلتی، نبی پاک یارمی کنکریاں مار دینے پہ سواری تے بہ کے تے نال کی آمدے نے لتاخذو مناسککم لتاخذو مناسککم فإنی لا ادری لعلی فإنی لا ادری لعلی لا احج بعد حجاتی۔ میرے نبی نالے کنکریاں مار دینے، کنکریاں مار دینے، جمرہ اقبانو، جمرہ وسطانو، یہ تین جڑے شیطان نے، جمرہ اولانو کنکریاں مار دینے، نال آن دینے او لوگو میرے کو چنگی طرح حج دے ارکان سکھ لو، او پتہ نہیں آئندہ سال میں تواڈے وچ موجود ہوا کہ نہ ہوا، میرے کو چنگی طرح ارکان حج سکھ لو، حج دا طریقہ سکھ لو، لتاخذوا مناسککم فإنی لا ادری لعلی، او شاید کہ میں تواڈے چ نہ رہواں تے میرے کو حج دے طریقے سکھ لو، اللہ اللہ اللہ، او کی ہو سکدا ہے لا احج بعد حجاتی، اللہ ادو بعد مینوں حج کرن دی بھی اللہ پتہ نہیں مہلت دینی ہے کہ نہیں، کدھر میرا ایک کوئی آخری حج نہ ہوئے، او پروانے او قرآن دیو میں دس رہا ہوا کہ میرے نبی نو اللہ نے پہلو ہی دس دیتا سی، اشارتاً سمجھا دیتا، محبوبہ ہن ویلا تواڈے تے آ گیا ہے جڑا پہلو نبیاں تے بھی آندا رہا ہوئے، اللہ اللہ اللہ۔ صحابہ بیان کر دینے پھر جدوں ایام تشریق دے دن آئے، عید دا 11 12 13 دن، وڈی عید دے 3 دن قربانی دے جڑے ہوندے نے، 4 دن انہاں نو ایام تشریق کہندے نے، انہاں دناں دے اندر اللہ نے اے سورہ نازل فرمائی، بسم اللہ الرحمن الرحیم، اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفرہ انہ کان توابا۔ اے سورت نازل ہوئی ایام تشریق دے دناں چ، جدوں اے سورہ مبارکہ نازل ہوندی ہے تے حضرت سیدنا عمر بن خطاب آکھو رضی اللہ عنہ سارے مہاجر صحابہ نو کٹھیاں کر لیندے نے، اے مہاجر صحابہ اے تے دسو آ جڑی سورت نازل ہوئی ہے اے دا شان نزول کی ہے، کوئی صحابی کچھ کہندا ہے، کوئی کچھ کہندا ہے، کوئی صحابی آندا ہے اے اللہ تعالیٰ نے اپنے نبی سونے محمد نو اے آکھے ہے کہ جدوں تسی ویکھو کہ لوگ اسلام اندر فوج در فوج داخل ہوندے نے پہ تے پھر اسلام تے پکے ہو جان، پھر تسی اللہ دی تسبیح تے تحمید بیان کریا کرو، تے ادھر حضرت عبداللہ بن عباس ایک پاسے بیٹھے نے تے عبداللہ بن عباس دا چہرہ بڑا افسردہ ہے، تے حضرت عمر کی آندے نے اوے عبداللہ والتے ویکھو، عبداللہ والتے ویکھو او دا کی حال پہ ہوندا ہے، اے عبداللہ تو دس دی تفسیر کی ہے، اے دا شان نزول کی ہے، تے عبداللہ کی آندا ہے میں کی دساں اے سورت نبی پاک نو موت دا پیغام دے چکی ہے، اے تے موت دا پیغام دے گئی ہے کہ اللہ فرماندے نے پہ اے سونیا محبوبہ جدو تسی ویکھو لوگ اسلام اندر فوج در فوج داخل پہ ہوندے نے تے پھر اسلام تے پکے ہو گئے تے پھر تسی اللہ دی تسبیح تے تحمید بیان کرو، کیونکہ پھر او ویلا آ جانا ہے جڑا ویلا ہر ایک تے آنا ہے، پھر موت دا ویلا آخری ویلا تواڈے تے او آ کے رہنا ہے، اللہ اللہ۔ تے واقعاتاً اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی
अन्हा आप बयान कर दिया ने कि काना युक्सरु रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जदों ए सूरत नाज़िल हुई इज़ा जा अन्नसरुल्लाहि वल फतह व राइतन नासा यदखुलूना फी दीनिल्लाहि अफवाजा। मैं वेखिया कि अल्लाह दे नबी कसरत नाल पढ़िया करदे सन सुबहानका व बिहम्दिका अस्तगफिरुका व अतूबु इलैक। ए नबी पाक पढ़दे। मैं फिर एक दिन सवाल किया, मैं क्या अल्लाह दे नबी जी ये की गल है, तुसी बड़ी कसरत दे नाल तस्बीह पढ़दे हो। हत्ता कि अम्मा दी आयशा सिद्दीका फरमांदियां ने अपने रुकू दे अंदर सजदे च भी ये पढ़दे सन सुबहानक अल्लाहुम्मा रब्बना व बिहम्दिका अस्तगफिरुका व अतूबु इलैक। अल्लाह अकबर। नबी पाक से पढ़दे। पूछया, मैं पूछया अल्लाह दे नबी जी की गल है जदों दी ये सूरत नाज़िल होई है नसर तुसी ए तस्बीह करदे हो ते आंदे ने क्या मेरे रब ने नहीं आखिया, मेरे रब ने फसब्बिह बिहम्दि रब्बिका वस्तगफिर इन्नहु काना तव्वाबा। क्या मेरे रब ने नहीं मैनू आखिया, क्योंकि ये मैनू अल्लाह ने एक अलामत निशानी दी है। जदों वो निशानी सार हो गई फिर अल्लाह ने आखिया तुसा ये तस्बीह पढ़नी है, तो वो निशानी सूरह नसर है। ए सूरह नसर ए निशानी मेरी मौत दी इलामत दी निशानी है। और परवाने ओ कुरान दे मैं दस रहा मेरे ते तुहाडे पीर ओ मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नु पहलों ही सुझ गई, पहलों ही आप नु अल्लाह ने इशारतन दस दिता कि तुसा हुण दुनिया ते ज्यादा देर नहीं रहना, हुण मौत दा जाम तुसा पी के रहना वे। ते उधरों मेरे पैगंबर बीमारी दे अयाम शुरू हो चुके ने। आका अलैहिस्सलातु सलाम बीमार ने, शिद्दत दा बुखार है। ते इधरों अम्मा जी आयशा सिद्दीका फरमांदियां ने असी सारियां नबी पाक दियां बीवियां कट्ठियां बैठियां वा, कोई भी गैर हाजिर नहीं। उधरों असा की वेखिया नबी पाक दी लखते जिगर फातिमा पई आउंदी है ते फातिमा चलदी आ रही है। जदों फातिमा नू असा टुरदे वेखिया ते इंज फातिमा टुरदी है जिवें अपने अबू दी चाल, अपने सोने बाप मुहम्मद दी चाल डाल वांगू टुरदी आ रही है। फातिमा चलदी आउंदी है रजी अल्लाह अन्हा, आके अल्लाह दे सोने महबूब पैगंबर दे इंज सज्जे पासे हदीस दे लफज ने या खब्बे पासे इंज बह जांदियां ने। ते अल्लाह दे नबी फरमांदे ने ए मेरी बेटी शिद्दत दा बुखार बड़ा तेज है, बुखार दी हरारत बड़ी है। अल्लाह अल्लाह आंदे ने मेरी बेटी अपना कन करीब कर। बेटी ने कान करीब किया ते मेरे नबी कोई गल बात करते ने अपनी बेटी दे नाल। अल्लाह अल्लाह जदों गल कीती ते सैयदा फातिमा ज़ारो के तार रोई जांदियां ने, अखां चों आंसुआं दियां जड़ियां लग गईयां ने। फिर अल्लाह दे सोने महबूब पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फिर आंदे ने फातिमा जरा कान अपना करीब कर। फिर अल्लाह दे नबी सरगोशी करते ने, होली जी गल करते ने ते फिर फातिमा मुस्कुरान लग पैंदी है। अल्लाह अल्लाह अल्लाह। ते सैयदा आयशा सिद्दीका आंदियां ने कि असा बड़ा पूछया फातिमा दस की गल है, तेरे अबू ने केड़ी गल ऐसी राज दी कीती है। ते ए फातिमा की आंदियां ने कि मैं अबू दा राज फाश करना मैं नहीं दसना। अल्लाह अल्लाह अल्लाह। ओ परवाने ओ कुरान दे ओ अल्लाह अल्लाह। ए राज दियां गल्लां केड़ियां सन जेड़ियां मेरे पैगंबर ने कीतियां अपनी बेटी दे कान अंदर। पहली गल ए कीती, ए बेटी अगे रमजान दे अंदर जिबरील आउंदा सी ते मैनू कुरान दा दौर एक वारी करांदा सी, यानी जिबरील कुरान मेरे कोल सुनदा सी ते मैं सुनाना सा। कदी जिबरील पढ़दा वे ते मैं सुनना वा। ते इस साल दा जड़ा रमजान 10 हिजरी दा जड़ा रमजान है, इस रमजानुल मुबारक दे अंदर जिबरील ने 2 वारी मेरे कोलों कुरान सुनिया वे, 2 वारी कुरान दा दौर कराया। मैनू इंज लगदा ए मेरी बेटी हुण मेरी जिंदगी बहुती देर वफा नहीं कर सकेगी। अल्लाह तियां दे दिल ते अल्लाह ने वैसे ही नरम बना दिते, बेटियां दे वालदैन
دے نال بڑی محبت تے پیار ہوندا بیٹیاں نو. جدوں سیدہ فاطمہ تو زہرا نے اینی گل سنی تے اکھاں چوں آنسو زارو کے تار جاری روئی جاندیاں. اللہ دوسری گل کیتی مسکرائیاں. وہ تد مسکرائیاں کہ میری بیٹی اتقی وصبری, رب کولو میرے دنیا تو جان تو بعد رب کولو ڈردی رہی تے صبر کردی رہی. تے اے خوشخبری ہے تیرے واسطے, اج جتنیاں بھی عورتاں نے میری امت دیاں انہاں ساریاں عورتاں دی سرداری جنت اللہ تینوں عطا فرما دے گا. پھر مسکران لگ پئی. اللہ اکبر. میرے عزیز ساتھیو بزرگو دس رہا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام بیماری دی شدت دے اندر رہے, بخار تیز ہے, اللہ نے پہلو ہی آگاہ کر دیتا ہے, اشارتاً دس دیتا ہے اے نبی جی تسی بہتی دیر تواڈی زندگی وفا نہیں کر سکدی. اللہ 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 پروانےو قرآن دیو آقا علیہ الصلوۃ والسلام آپ اس بیماری دی حالت دے اندر ایک ویلا انج وی آوندا ہے میرے نبی 29 سفر نو بیمار ہوندے تے آپ نو بخار 13 دن یا 14 دن بخار رہندا ہے, بڑی شدت دا بخار ہے. اللہ اللہ آپ اس بخار دے اندر آپ نے کل 11 دن نماز خود با جماعت ادا کرائی ہے. با جماعت نماز میرے پیغمبر نے بخار دی حالت دے اندر بھی نماز نہیں چھڈی. 11 دن میرے نبی 5 ٹائم جماعت کرام دے رہے. اللہ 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 آپ غسل فرماندے, اللہ اللہ ذرا ہوش ہوندی تے نماز آپ جا کے پڑھاندے. آخر کار جدوں 11 دن گزر گئے تے پروانے ہو قرآن دے ہو آقا علیہ الصلوۃ والسلام آپ دی طبیعت دن با دن بوجھل ہوندی جاندی ہے, دن با دن نقاہت تے کمزوری ہوندی جاندی ہے. تے آپ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ عنہا انہاں نو کہندے نے اے میری ایک گھر والی ہے, حکم دے بلال نو بلا کے لے آؤ اور دیگر صحابہ نو بلا کے لے آؤ کہ جاؤ کنواں دا جا کے 7 کنویں ہون انہاں دا پانی لے آگے ایک ٹب دے اندر لگن دے اندر میں نو بٹھا کے میرے اوپر پانی نو انڈے لے آ جائے تاکہ اللہ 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 میری بیماری کٹ جائے, میرے بخار دی حرارت کٹ جائے. اللہ اللہ اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے نبی پاک نو ٹب دے اندر بٹھایا ہے, آپ دے اتے 7 مشکیزیں لے آندے گئے, انہاں 7 مشکیزیں آندے اللہ اللہ اتوں بن کے انہاں نو چنگی طرح لے آندا ہے. پھر او پانی میرے پیغمبر دے اوپر انڈے لے آ گیا تے آپ نو ہوش آئی, آپ اندے نے بس کرو بس کرو. پھر اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نماز پڑھان واسطے گئے. آپ نے جا کے آقا علیہ السلام نے مغرب دی نماز پڑھائی. 11واں دن نے میرے پیغمبر دی نماز پڑھاندا, او بعد میرے نبی نماز نہ پڑھا سکے. عشاء دا ٹائم پھر ہوندا بلال اذان دے دینے اللہ اکبر اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ اشہد اللہ الہ الا اللہ. عشاء دا ویلا ہویا, بلال نے اذان کی تے میرے پیغمبر دے دروازے تے بلال آیا. پہلو انتظار ہوندا رہا کہ اللہ دے نبی ہن ہی اوندے نے جماعت کران واسطے. میرے پیغمبر نہیں اٹھے, بیماری نے شدت حدت دی بیماری ہے, بیماری زور پکڑ چکی ہے. میرے پیغمبر تے غشی تاری پئی ہوندی ہے. اللہ اللہ آپ آمدے نے عائشہ ٹپ دے اندر پانی رکھو, میں ذرا بلال نے اذان کہہ دیتی ہے میں عشاء دی نماز ہی پڑھا آوا. میرے پیغمبر غسل کر دینے ہوش ہوندی پھر غشی تاری ہو جاندی ہے. پھر تھوڑی دیر گزری آپ پوچھتے ہیں عائشہ کیا لوگاں نماز پڑھ لئیے؟ فرمایا نہیں, سب تواڈا انتظار پہ کر دینے. اللہ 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 میرے نبی پھر غسل فرمایا, پھر ذرا تھوڑی ہوش آئی اٹھن لگے تے پھر غشی کھا کے ڈگ پیندے نے, یعنی اینی شدت دی کمزوری ہو چکی ہے. اللہ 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 آخر کار میرے پیغمبر 3-4 مرتبہ انجی ہوندا ہے تے آپ کی آندے نے مرو ابا بکر فلیصلی بالناس. میرے نبی آندے نے اے عائشہ صدیقہ جاؤ انہاں لوگاں نو کہو ابو بکر نو کہو نماز پڑھائے. ابو بکر نماز پڑھائے انہاں نو. اللہ میں بڑی کوشش کیتی میرے کو نہیں اٹھیا جاندا,
اللہ اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے اللہ دے نبی جی ابو بکر نرم دل دے نے وہ تے قرآن پڑھن تے اکھاں چوں آنسو جاری ہو جاندے نے ایڈا اینے رقیق القلب نے وہ کیویں برداشت کرن گے تہاڈے مسلے تے کھلو کے جماعت کیویں جماعت کران گے اللہ اکبر بار بار نبی پاک آندے نے مرو ابا بکر فلیصلی بالناس ابو بکر نو کہو کہ لوگاں نو نماز پڑھائے اما جی عائشہ بار بار آندیاں نے فرمایا تسی یوسف والیاں ہو جویں او یوسف والیاں نے کیتا یعنی انہاں بیبیاں جنہاں ہتھ کٹ لے جڑیاں بظاہر طور تے اس ویکھن واسطے کہ آ یوسف جدے تے زلیخا فریبتا ہوئی ہے تے جدوں یوسف نو ویکھیا تے آ فریبتا ہوئی آ ویکھنا انگلی اپنیاں انگلاں کٹ لئیاں اللہ اکبر میں کہ جویں انہاں دے دل چ گل ہو رہی ایویں عائشہ یعنی تسی یوسف والیاں کیوں آکھیا ہے کیونکہ میرے پیغمبر دیاں ساریاں بیویاں دا موقف ہے سی کہ ابو بکر صدیق کی نماز پڑھائے ابو بکر صدیق امامت مصلی تے کھلوے کیونکہ دوسریاں بیبیاں ساریاں یہ آندیاں سن ہاں عائشہ ابو بکر ہی نماز پڑھائے تاج اللہ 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 فرمایا کہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے بارے مرو ابا بکر فلیصلی بالناس ابو بکر صدیق مصلی رسول تے او میرے پیغمبر دی زندگی دے اندر ابو بکر صدیق نے 17 نمازاں پڑھائیاں میرے پیغمبر دے مصلی دے 11 دن نماز میرے نبی نے پڑھائی 11 12 13 14 دن بخار رہا 14 دن آپ دنیا تشریف لے گئے اللہ اکبر 14 دن یعنی کہ 3-4 دن نمازاں کون پڑھاندا رہے ابو بکر صدیق امامت مصلی رسول تے کراندے رہے اللہ اکبر بہرحال پروانے ہو قرآن دے ہو میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ الصلوۃ والسلام نے کہت بڑی ہو چکی ہے کمزوری بڑی ہے اللہ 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 اور او بھی دن آ جاندا ہے اور جس دن میرے پیغمبر دنیا تو ٹر گئے اج 12 ربیع الاول دا دن نے اج دا دن میرے پیغمبر دنیا تو گئے میرے پیغمبر دنیا تو کوچ کر گئے 12 ربیع الاول دا دن سی جدو میرے نبی دنیا تو گئے سوار دا دن تے 12 ربیع الاول دا دن ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اللہ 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 صبح فجر دا ٹائم ہے 12 ربیع الاول ہے فجر دا ویلا ہے صحابہ کرام سارے صف بندی کر کے کھڑے نے ابو بکر صدیق میرے نبی دے مصلی تے کھڑے نے امامت کران واسطے نبی پاک نے پردہ پڑا ہٹایا پیچھے پردہ کیتا اللہ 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 جدو ابو بکر صدیق نے انج تھوڑا جہا نظر پئی کہ اللہ دے نبی آنا چاہتے نے نبی پاک تبسم پہ فرما رہے نے لگتا ہے اللہ دے نبی نو ذرا فاقہ ہویا ہے اللہ دے نبی دی طبیعت ذرا ٹھیک ہوئی ہے ابو بکر صدیق ایڑیاں دے بل پیچھے جانا چاہتے سن پیچھے ہونا چاہتے سن میرے نبی نے اشارہ کیتا نا نا جماعت مکمل پڑھو نماز مکمل کراؤ پر ابو بکر صدیق نے نماز پڑھائی حضرت انس بن مالک آمدے نے پھر نبی پاک نے پردہ نیچے گرا لیا او دو بعد میرے پیغمبر دی زندگی چ دوبارہ نماز دا وقت ہی کوئی نہیں آیا اللہ اکبر فجر دی نماز تو بعد اللہ دے سونے محبوب پیغمبر اما جی عائشہ صدیقہ رضی اللہ عنہ دے حجرے پاک دے اندر نے آپ دے حجرہ دے اندر آپ دی گود دے اندر سر پاک رکھے ہے آپ دے سینے نال ٹیک لائی ہے فی یومی وفی بیدی بینا نہری و سحری اللہ اللہ میرے پیغمبر اما جی عائشہ صدیقہ دے سینے تے اپنا سر پاک رکھے ہے تے آپ اللہ بیماری دی شدت دی وجہ تو ہاتھ بلند کیتا ہے تے نالے دعاواں پہ پڑھ دینے اللہم اغفر لی ورحمنی اولئک مع الذین انعم اللہ من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا تے نالے میرے نبی پڑھ دے جان لا الہ الا اللہ ان للموت سکرات لا الہ الا اللہ نال اے بھی پڑھ دے جاندے نے اللہم بالرفیق الاعلی
अम्मा जी आशा सिद्दीक़ आंदियां ने 3 बारी अल्लाह दे नबी ने अल्फाज पढ़े अल्लाहुम्मा बिर्रफीकिल आला, 3 बारी अल्फाज पढ़े ते मेरे पैगंबर दा हाथ झुकदा जा रहा है, गर्दन झुक गई है ते अल्लाह दे नबी दुनिया तो कूच फरमा गए, आप दी रूह कब्ज हो जाती है। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। बहरहाल परवाने हो कुरान दे 12 रबीउल अव्वल नु मेरे ते तुहाडे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दुनिया तो कूच कर गए। जदों आका अलैहि सलातो व सलाम नु दफन किया गया और जिस वक्त गुसल की बारी आई ना, उस वेले भी इख्तलाफ पिया। गैब चो आवाज आई मेरे नबी दे कपड़े ना लै आजे, मेरे नबी नू कपड़े समेत गुसल दे दियो। गुसल दे दिता गया। मेरे पैगंबर सोमवार दा दिन 12 रबीउल अव्वल दे दिन फौत होए। फिर सोमवार तो बाद मंगल दा दिन भी आ गया। मंगल वाले दिन आप नू गुसल दिता गया, कफन पहनाया गया। फिर हत्ता के ओ भी दिन 10 सहाबा आउंदे गए, जनाजा पढ़दे गए, कोई इमामत हुई, दरूदो सलाम पढ़दे गए ते जांदे गए, क्योंकि बड़े 1,40,000 सहाबा, बड़ा टाइम लगा। मंगल दा दिन भी गुजर गया, बुध अगो बुध दी रात नू अल्लाह दे नबी नू दफन किया गया। हुण दफन ते रौला पै कि दफन किथे करना चाहिए। अबू बकर सिद्दीक ने हदीस सुनाई, नबी जिथे फौत हुंदा है, जिथे नबी दी रूह कब्ज हुंदी है, उथे नबी नू दफन किया जांदा है। मसले हल हो गए। फिर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम 4 पई नू चुके अबू तलहा अंसारी ने, आप और भी साहबा ने मिलके फिर कबर लाहद वाली खोदी गई, बगली कबर, नबी पाक नू दफन किया, मिट्टी पाई। जदों मट्टी पा लई ना ते अम्मा दी फातिमा, ओ अम्मा दी फातिमा रजी अल्लाह अन्हा, मेरे पैगंबर दी लखते जिगर बेटी, आप दीवार नाल हुजरा शाह सदीका दी दीवार नाल लगियां ने ते ज़ारो कतार रोई जांदियां ने। ते जदों सहाबी दफन करके अनस ते बिलाल आए ते पुछदियां ने वे अनस बिलाल नबी दे ओ यारो, ओ तुसी नबी किते छड़ आए। वे अनस बिलाल नबी दे हो यारो, तुसी नबी किते छड़ आए। ऐसे सोने मुखड़े क्यों कर अंदर खाक छुपाए। वे अनस यानसो अताबत अनफुसकुम अंतासौ अला रसूलिल्लाही। अनस तुहाडा किवें जी करदा, तुहाडा किवें जी कीता कि मेरे अबू दे अल्लाह जिस्म मुबारक दे मुखड़े ते मिट्टी पांदे रहे, मेरे नबी दे दफन करके ऊपर मट्टी पांदे रहे, तुहाडा किवें जी कीता। ओ नबी जी दी एक थुक दी छिट भी तुसी जमीन ते नहीं सो डिगन देंदे। वे अनस बिलाल नबी दे ओ यारो, तुसी नबी किते छड़ आए। ऐसे सोने मुखड़े क्यों कर अंदर खाक छुपाए। वे तुसी तो है सो पाक नबी दो जाना गोल गमाम दे। फिर दसो क्यों यार यारा थी अंदर खाक छुपाम दे। और सुन सुन जारी जिक्र नबी थी अखियां नीर बहावल, हौला चार तमामी अगो ए जवाब सुनावल। वस न रह गया कुछ असाडे ते वर्द गया तकदीरा। होश हवास गुम हो गए ते भुल गया तकरीरा। ते अम्मा जान फातिमा की आंदियां ने मेरे पैगंबर
दी लखते जिगर की आपकी आंदिया ने अब्बा जान प्यारे मेरे ओ केड़ा बाजों तेरे, अब्बा जान प्यारे मेरे ओ केड़ा बाजों तेरे, केड़ा दे के सब्र तसल्ली ते वंडेगा गम मेरे, अब्बा जान प्यारे मेरे, अब्बा जान प्यारे मेरे, गल मैनू दस जाई फिर कदों तू मुड़ के आसे अंदर नहीं जाई, हाथ यतीमा दे सर उते रखेगा हुन केड़ा, मैं भी अज यतीम होइया पाया ही बाप नखेरा, ओ दिसदा अज मदीना मैनू सुंजा पिया चौफेरे, लै चल नाल मैनू भी अपने बाप प्यारे मेरे। अम्मा जान फातिमा रोंदियां ने पईयां सारों के तार, ओ तू उस दिन खुशी मनाए, उस दिन नबी दा जुलूस नौजुबिल्ला कड्डे, वलादत दी खुशी मनाए, जिदन मेरे पैगंबर दी बेटी लखते जिगर रोंदी रही, कंधा नाल लग लग के अपने अब्बू नू याद करके रोंदी रही, जिदन सहाबा दे अंदर कोहराम मच जांदा है, सहाबा सारों के तार रोई जांदे ने, किधरे हजरत उमर म्यान चो तलवार कढ लैंदे ने, आंदे ने वल्लाह मा माता रसूल अल्लाह, अल्लाह दी कसम है नबी पाक फौत नहीं होए, मैं उन्हां दिया गर्दना उड़ा के रख दवांगा जेड़े आखणगे नबी पाक फौत होए ने। अबू बकर सिद्दीक जिधर रोंदे ने पे मेरे पैगंबर दी पेशानी दा बोसा लैंदे ने, जदों अल्लाह दे नबी दुनिया तो टुर गए, आप दा जिस्मे मुबारक पिया है, कपड़ा हटाया ते पेशानी दा बोसा लिया, नाल आंदे ने अल्लाह दे नबी दी जेड़ी मौत आउणी सी ओ मौत आ गई है, हुण अल्लाह तुहाडे ते दो मौतां वारिद नहीं करनगे। अबू बकर सिद्दीक रोंदे रहे, फारूक आजम रोंदे रहे, सारे सहाबा दे अंदर कोहराम मचिया है। अनस बिन मालिक आंदे ने जिदन अल्लाह दे नबी मदीने दे अंदर आए सन, उदन नबी पाक दे आउण दी इन्नी खुशी सी कि हर चीज मदीने दी जगमगा उठी सी, ते जिदन अल्लाह दे नबी दुनिया तो टुर गए ते इंज लगदा सी हर पासे सुन्नाटा ही सुन्नाटा हो गया, हर पासे सुंजा ही सुंजा हो गया, हर पासे तरीकी तरीकी हो गई है, अंधेरा ही अंधेरा छा गया। उस सहाबा ते गम्मा दे बादला ने साया कीता 12 रबीउल अव्वल वाले दिन। और मेरे आ मुसलमाना वीरा, तू उस दिन चंडियां लाए, तू लैटा बाले, उस दिन तू जुलूस कड्डे, उस दिन तू खुशियां मनाए, जिदन मेरे नबी दे सहाबा रोंदे रहे, जिदन मेरे सिद्दीके अकबर रोंदे रहे, मेरे नबी दी लखते जिगर फातिमा रोंदी रही। हुण फैसला तेरे हाथ अंदर ही, अल्लाह अल्लाह के जिदन गमी होवे उदन खुशियां मनाई दिया, गमी होवे हाँ कई इंज भी हो जाता है कि एक घर दे अंदर अपने बेटे दी शादी दी तैयारी की जाती है, हुण ओदी तैयारी हो गई बरात वास्ते, अल्लाह अल्लाह पुत्र दी बरात निकली, सारे जितने भी बराती भी नाल गए ते राह दे अंदर नौजुबिल्ला एक्सीडेंट हो जाता है। अल्लाह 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 उसे ही दुल्हा जेड़ा दुल्हा है ओदे भाई दा एक्सीडेंट हो जाए, अल्लाह अल्लाह फिर उस शादी नू तू की करेगा, बड़ी सादगी दे नाल फिर मनाएगा, फिर शादी च तू ज्यादा खुशियां नहीं करेगा, फिर ज्यादा तू ढोल टमके नहीं बजाएगा, फिर ज्यादा तू शुरलियां पटाखे नहीं बजाएगा, क्योंकि तेरी खुशी गमी च तब्दील हो गई है। एक मिसाल है, हुण इस दिन इमाम आमर रजा खां बरेलवी आखे कि नबी पाक इस दिन पैदा होए ने ते इस दिन फौत, हुण दसो फिर की करना चाहिए? क्या खुशी मनानी चाहिए? ना खुशी ते ना वफात, बल्कि वफात दे बारे
میرے پیغمبر آندے نے میری امت نو سب نالوں وڈا اگر کوئی صدمہ ہے تے میری وفات دا ہوئے، میرا دنیا تو جانا، پیغمبر دا دنیا تو جانا۔ اللہ اکبر۔ تو بہرحال میرے عزیز ساتھیو بزرگو، عید میلاد النبی، جشن میلاد، ایدہ ثبوت کدھروں نہیں ملتا۔ حضرت ابو بکر صدیق دا دورہ خلافت نبی پاک تو بعد 2 سال آیا، اونا دی زندگی جو اونا نہیں منایا۔ حضرت فاروق اعظم دی زندگی جو 10 واری آیا، اونا منایا نہیں۔ حضرت عثمان غنی دی زندگی جو 12 واری آیا، اونا نے منایا نہیں۔ حضرت علی دی زندگی جو 7 واری آیا، اونا منایا نہیں۔ اور کسے صحابی نے نہیں منایا، کسے تابعی نے نہیں منایا، ائمہ دین نے نہیں منایا، تو پتہ لگا اے صریحاً بدعت ہے۔ ایدہ نہ صحابہ تو ثبوت ہے، نہ تابعین تو نہ تبع تابعین تو ایدہ ثبوت ملتا ہے۔ اور جو بدعت ہوئے او دے بارے اماں دی عائشہ صدیقہ فرماندیاں نے ما احدث فی امرنا ھذا ما لیس فیہ فہو رد۔ وہ ایسا عمل جنہوں کولو بنا کے ساڑھے دین میں کڑیا جائے، اپنایا جائے دین سمجھ کے، او مردود تے غیر مقبول ہے۔ تو اے جشن میلاد دا ثبوت کسے کو ملدا نہیں، اے میلاد کسے نہیں منایا۔ او جڑے ابو بکر صدیق نبی دے صحابہ اپنا تن من دن مال میرے پیغمبر دے قدمہ جو نشاور کیتا، کیا وہ نبی پاک دی خوشی منالوہ سے مال خرچ نہیں سن کر سکتے؟ لیکن انہوں نے نہیں منایا کیونکہ میرے پیغمبر دا طریقہ نہیں۔ دعا ہے کہ اللہ کتاب و سنت دے سمجھ کے اللہ عمل کرم دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔